السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب شاعر اسلام شہادت علی طاہر جھنگوی صاحب دی نظم، بہت پیاری نظم۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ آقا علیہ الصلوۃ والسلام تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ محبت دی اندر یہ نظم ہے، تسی سنو، ایمان تازہ کرو تے ساڈا لیاقت ویلا یوٹیوب چینل یہ اسلامی ویڈیو سنن دے واسطے سبسکرائب کرو تے جناب کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یار۔ ہجرا دی منزل بھاری، ہجرا دی منزل بھاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ یار صدیق تیاری، ساڈی ازلاں تو جناب صدیق نے آقا کہ آقا کی تیاری کرنی ہے، میں تے انتظار پیا کردا سا، ہائے انتظار پیا کردا سا، میری حاضر آقا جانے، میری حاضر آقا جانے، او جد جان کرا قربان، جد جان کرا قربان، او جد جان کرا قربان، میرے بس وچ نہیں انکاری۔ میری حاضر توجہ ہوے خانپور پٹورا والو، میری حاضر آقا جان جد جان کرا قربان، قربان تے میرے بس وچ نہیں انکاری۔ میری حاضر آقا جان جد جان کرا قربان، جد جان کرا قربان، میرے بس وچ نہیں انکاری۔ او ساڈی ازلاں تو ہے یاری، میرے بس وچ نہیں انکاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کائنات نبی نے فرمایا صدیق کے پھلاں دی سیج نہیں، اجے وقت ہی سوچ گھن، اچھی بول سبحان اللہ، اجے وقت سوچ گھن، راما آسان نہیں مشکل راما کی ہونا ہے سوچ لے۔ عاشق رسول بول کے کہنے کہ ہر مشکل سر پہ تیسا، مشکل سر پہ تیسا، ہر مشکل سر پہ تیسا، میں لگیاں توڑ نہیں پیسا، میں لگیاں توڑ نہیں پیسا، میں صدقے لکھ لکھ واری، ساڈی ازلاں تو ہے یاری۔ میں صدقے لکھ لکھ واری، او ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، او ساڈی ازلاں تو ہے یاری۔ آسان سفر مک گیا، پلین رحماں ختم ہوئیاں، پہاڑ دی بلندی شروع ہوئی، انگریزیاں نے نکیلے پتھر نے استقبال کیتا، اور جناب رسول آپ دا مرید صدیق پیدل چڑھتے جا رہے ہیں۔ کچھ دیر کے بعد صدیق دی نگاہاں محبوب دے پیراں تے پہ گئیاں تے چیخاں نکل گئیاں۔ صدیق رو کے کہندا ہے کاش کے میریاں کھجراب دے پیر ایویں نہ ویکھن، ہاں میں بھی نال ہوں تے جناب دے پیر سج ونجن۔ کی ہویا صدیق؟ آقا کیوں سج گئے پیرن تیرے، گئے پیرن تیرے، ہن کس لئی کندے میرے، ہن کس لئی کندے، ہن کس لئی کندے میرے، تیری بن جاواں ہتواری، تیری بن جاواں، میں بن جاواں، میں بن جاواں ہتواری، ساڈی ازلاں تو ہے یاری۔ کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ ہجرا دی منزل بھاری، ہجرا دی منزل
कर यार सिद्दीक तैयार की आका मेरे पे सवार थी वनो। आका ने फरमाया सिद्दीक तेनू पता है नबूवत दा वजन कितना होंदा है? बोलो यार बोलो रब दा वास्ता नबूवत दा कितना वजन? एक आलिम दीन तुम्हें पूछा कितना वजन? कहने लगा ताहिर जंगवी 1600 नौजवान 1600 नौजवान की ताकत हिम्मत एक तरफ एक नबी की ताकत एक तरफ। आपने फरमाया सिद्दीक वेख ले तेरे नाथ वहां कंधे बुढ़ापे दा आलम वजन चुक लेगा। मुहब्बत रसूल बोल पई वफा रसूल भी बोल पई। सिद्दीक दा इश्क बोल के कहंदा कि तेरा भार सिद्दीक उठावे तेरा भार सिद्दीक उठावे। ओ तेनू कोई तकलीफ ना आवे तेनू कोई तकलीफ ना आवे तेनू कोई तकलीफ ना आवे। काय मील दी चढ़सा चाड़ी तेरा भार सिद्दीक उठावे ओ तेनू कोई तकलीफ न आवे। भार सिद्दीक उठावे तेनू कोई तकलीफ न आवे तेनू कोई तकलीफ न आवे। ते मील दी चढ़सा चाड़ी ओ सदी असला तू है यारी। ते मील दी चढ़सा चाड़ी सदी असला तू है यार। ओ हिजरा दी मंजिल भारी सदी असला तू है यारी। कर यार सिद्दीक तैयारी सदी असला तू है। सरकार दो आलम ने फरमाया कि सिद्दीक में कोई था लहाजा उच्ची आखो इथे ही लहाजा। सिद्दीक आख्या आका मैनू लुत्फते हुण आया हाँ जैसे हुण आई आई। अच्छा हुजूर आका उतर के तुर पहन। आका कितना जा रहे हो? सामने गारज पनाह गिननी है। सिद्दीक दौड़ के सामने आ गया। की होया सिद्दीक तेनू की कहना चाहना है? सिद्दीक आता है पहले साफ करे सागारे पहले साफ करे आशिक रसूल कहना मैं लाई जो है हुण घाम दाहिर कर चुका हूं। बहुत बड़ी जिम्मेवारी है मेरे को रब दी अमद लई फिरदा हां। की कहना चाहने? सिद्दीक कहने लगा के पहले साफ करे सागारे पहले साफ करे सागारे जरा ठहर बनू सरकार जरा ठहर बनू सरकार जरा ठहर बनू सरकार। मैनू जान जनाब दी प्यारी सद दिल दी सफाई तासी सिद्दीक आवन दे सिद्दीक आवन दे वन मुहम्मद आसी सल्लल्लाहु अलैहि वसल्लम। इस वक्त कहना चाहना भाई साफ करे सागारे जरा ठहर बजो सरकार जरा ठहर बजो सरकार। मैनू जान जनाब दी प्यारी ओ सदी असला तू है यारी। मैनू जान जनाब दी प्यारी सदी असला तू है यारी। कर यार सिद्दीक कर यार सिद्दीक तैयारी सदी असला तू है यार। सिद्दीक दाखिल थी के गार का जैसा दिखा काफी सारे सुराख नजर आए। कपड़े फाड़ फाड़ के सारे सुराख बंद कर दिते। जदों कपड़े मुक गए तो वल गया था गिद्धा तो एक सुराख आ जा। सिद्दीक आख्या कपड़े मुक गए हुण क्या करा? इस आख्या कुछ तो कर। बोलो यार मोहब्बत रसूल बोल पे सिद्दीक हुण कुछ कर तेनू जिवें करना पवे ए सुराख बंद कर। हाय ए सुराख बंद कर सुराख बंद कर। सिद्दीक ने एड़ी उठाई सुराख से रख दी। आका तशरीफ ले आओ आका तशरीफ ले आए। झोली दराज छी गया में चले गए निंद्रा आ गई। कुछ देर
دے بعد نانگ آیا کل آیا ڈنگنا شروع کیتا ہے ڈنگ پیندا گیا ساندا گیا برداشت کرتا گیا آکھے لگا صدیق ہوں ہے امتحان اصل تیرا ایک پاسے ڈنگے ایک پاسے محبوب دی نیند رہے ایک پاسے تو بے چین ایک پاسے محبوب چین سکون دے اندر آخر میں کو دستے صحیح اے سلسلہ کدوں تک چلتا رہنا ہے آخر کی ہوئے گا نتیجہ کی ہوئے گا آخر صدیق فیصلہ کر دے کہ ڈنگ کھامے زیر بتامے ڈنگ کھامے زیر بتامے ڈنگ کھامے زیر بتامے نہ پیر سوراخ تو جامے نہ پیر سوراخ تو جامے نہ پیر سوراخ تو جامے نیند حضور تاری ہے اتنا پختہ سنگت دا ستا اج بھی رسول دے نالے نہ پیر سوراخ تو جامے نہ پیر سوراخ تو جامے نیند حضور تاری او سبھی اصلا تو ہے یاری کر یار صدیق تیاری سبھی اصلا تو ہے یاری آنسو دی شکل زہر نے اختیار کی تھی آنسو روانہ ہوا رب نے فرمایا آنسو بہت قیمتی ہے زمین تے نہیں جانا چاہیے جی خاطر نکلا وہ چہرے تے جائے جدو چہرے تے آنسو گریا محبوب بیدار ہوئے مینو دس سی صدیق تینوں کنے تکلیف پہنچائی ہے پریشان نظر دیں تیرے کچھ آنسو آقا کچھ نہیں کیا آقا نہیں کچھ دیکھا ہے اج نہیں بولتا اج نہیں دستا دے کدوں دسے گا دس سی کی تکلیف ہوئی ہے آقا ناگ نے ڈنگ ماریا ہے پریشان نہ ہو حکیم موجود ہے ڈاکٹر موجود ہے لوہا دہن نکالیا زہر ختم ہو گئی آقا میں ذرا بہر جیسا لے آواں غار سے بہ کے بہر ویکھیا واپس پلٹ آیا آقا لگتا ہے بار دشمن آ گئے کالے آ گئے آقا نے فرمایا گھبرا نہیں اچھا حضور میرے آقا نے فرمایا لا تحزن رب فرمایا لا تحزن رب فرمایا جبریل پیغام لے آیا جبریل پیغام لے آیا کچھ کر نہیں سکتے ناری ساڈی اصلا تو تحزن رب فرمایا جبریل پیغام لے آیا کچھ کر نہیں سکتے ناری او ساڈی اصلا تو ہے یاری کچھ کر نہیں سکتے ناری ساڈی اصلا تو ہے یاری کر یار صدیق تیاری ساڈی اصلا سب سن گے بھائی لیکن صدیق تے سب تو زیادہ اثر ہویا ہے بولو اصحاب رسول کہندے اسی دیکھتے ساں کہ صدیق تنہائی دی عالم وچ بہ کے روندا رہ جاندا ہے افسردگی پریشان ہے ایک دن پوچھ لیا سجنا کی ہو جاندا ہے تینوں ہائے کی ہو جاندا ہے تینوں پریشان ہے کیڑا روگ لگ گئی کہنے لگا زمانہ یاد آندا ہے کچھ ایسی گھڑیاں گزر چکی ہیں کچھ ایسے دن ہیں کچھ ایسی رات ہیں کچھ ایسی معیت ہے ایسی سنگت ہے یاد آندی ہے وہ زمانہ واپس نہیں لوٹ رہا یاد کرنا پریشان ہو جانا کیا دس سکتا ہے وہ زمانہ کیڑا سی صدیق کہنے لگا کہ دن رات غار دمندر دن رات غار دمندر دن رات غار دمندر میری گود رسول دبیستر نہ بھولتا عمرہ ساری طبیعت گے یاری نہ بھولتا عمرہ ساری او سبھی اصلا تم گے یاری یاد آتی زندگی ساری سبھی اصلا تم گے یاری کر یار صدیق تیار بس بھائی کرے طاہر کیا بیان کرے طاہر کیا بیان پیا دسدا خود قرآن طاہر کیا بیان پیا دسدا خود قرآن پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری سبھی اصلا تو ہے یاری صدیق دی
महाराज